خاندان دا واقف وی تے آیا۔ ابا جی، ایس کڑی نال میرا ویاہ کیتا۔ ہاں بیٹے۔ ایہدی جنی تعلقداری آ، میری تاں واری اگلے مہینے آؤنی۔ ہیں؟ مینوں ٹینشن نہیں لینی، میں تھلے اتر جانا۔ تھلے توں تاں اتر جانا، مڑ کے ایہناں نے نہیں اترنا۔ ایہناں نوں 11 بائی والے اگ لاؤندے آ۔ او تیری بھین آ؟ ایہہ میری بھین آ۔ سالیا، توں لگڑ بگڑی آ، بھین تیری سوہنی آ۔ ایہہ کی کراس وجیا ای؟ اچھا۔ بہنا۔ جی جان۔ یہ وہ ہے جس نے آپ کی ویب سائٹ کھولنی ہے۔ اج کل ایہہ خاوند میرا۔ ہن تینوں ایہدے نال ویاہ آ۔ اے۔ او صدقے جاواں اوئے۔ ہلیں نہ، میں زوم لے رہیا، زوم۔ ایہہ ویڈیو بناؤن آیا۔ اوئے، ایہہ پرے کرو، ووہٹی دے پیسے چیک کرن ڈیا۔ او کندھ دی ویکھی ہوئی دتے ہوئے بڈھیے دے وال۔ کندھ ویکھ کھڑی ہوئی۔ چلو بیٹھو، بیٹھو، بیٹھو۔ آ جا، آ جا۔ تسی بہہ جاؤ، اسی کھڑے آں۔ صدقے جاواں۔ گوریاں گلھاں، چٹے پٹ، شیزہ بٹ، شیزہ بٹ۔ آ تھوڑے تھوڑے میرے وال پٹ۔ چٹا نہیں۔ گوریاں گلھاں، گوریاں گلھاں، موٹے پٹ، شیزہ بٹ، شیزہ بٹ۔ سڑ گئیاں گلھاں تے وڑ گئے پٹ، جھٹ پٹ، جھٹ پٹ۔ صدقے او تیرے جمعے والے استرے۔ جے توں چاہنا ودھ جان پٹ، چھڈ دے ہتھ، چھڈ دے ہتھ۔ اوئے ذرا تھوڑا جیہا گھٹ۔ میری بہن آ گئی آپ کے پاس۔ بھیناں تیریاں سوہنیاں نیں، فٹافٹ پیسے what, پیسے وٹ۔ اچھا، تسی میرے خاوند ہو؟ ہاں جی، جی، میں درخواست دتی سی، میری نکل آئی اے۔ اوئے اللہ، تہاڈا منہ کڈا سوہنا اے۔ ایہدے نال دا اک ہور پیا وا ہجے۔ کتھے؟ اوہ چیک کراؤنا جی، آ چل گیا، اوہ وی منگا لاں گے۔ وے اوہدی بھین، تینوں بھین بنا کے میرا ہجے وی 700 پلیوں پیندا۔ واہ بھینے واہ۔ توں تے بھین لین لگیا، تینوں شرم نہ آئی؟ سلور بینڈ دی بھین لئی۔ آہ دیکھ، تانبا بینڈ دی بھین۔ ایہہ توڑ کے وی مہنگی وکنی۔ ایہہ میری بھین اے۔ ایہہ کنی خوبصورت اے۔ ایہہ تیری بھین نہیں او جوانا، جڈی تگڑی اے، ڈین آ۔ چل بی بی، زوم لین دے مینوں، زوم۔ تے کی کریے ہن، فلم نہیں بناؤنی اساں؟ صدقے جاواں، پر ایہدا ای حل کرن لگے، ایہدا ای حل کرن لگے، ایہدا ای۔ صبر کر لو، ایسے کم نوں لے کے آندا میں، تہاڈی مرمت ای کرنی اے۔ تہاڈا کم بہت ہون والا وا۔ بھروئیا جی۔ ہاں جی۔ میری بھین اے۔ ہاں جی۔ ایہنوں کوئی تکلیف نہ دے۔ دیکھو، پتہ کی گل اے؟ ماڑی موٹی ہون دیو۔ اسی شریکے چ بہن اٹھن والے بندے آں۔ اسی کسے نوں دسن والے بناں گے وی ساڈے پٹھے کم کردے آ۔ نالے میں جیہدی گولی کھادی آ، اوہنوں میں رزلٹ دا وی دسنا بھائی۔ میں جھوٹ نہیں بولدا۔ دیکھو تسی میری بہن۔ مینوں کی دکھائی جانا، میرے نال تاں ویاہی گئی ویرے۔ اس کے برباٹے دیکھو، اس کے ناک دیکھو، اس کے بول دیکھو، اس کی گانڈ دیکھو۔ آؤن دے، آؤن دے، تھلے ایداں ای آؤن دے، ایداں ای آؤن دے۔ آ جا، آ جا، آ جا۔ ایہنوں کوئی تکلیف نہ دئیں۔ ایہہ جڈی جوان آ، ایہنوں ہونی وی نہیں۔ جیکر تیری مہربانی آ، میرا دل رکھن دی خاطر ای نا اک واری کہنا ضرور آ۔ کی؟ اوئے میں مر گئی۔ ہائے۔ میں چیخ بھل گئی، چیخ کیہڑی والی مارنی اے؟ ہن ذرا نا توں ایسی چیک مارنی کہ تینوں طلاق نہ ہووے۔ اوکے، مثلاً؟ یعنی کہ ریگولر توں ہٹ کے مارنی اے۔ یعنی کہ فلیور والی۔ کیسے؟ پہلے کنج مارنی سی؟ ہن ایہدے ذرا ٹیسٹ پانا۔ اوہنوں بھین نوں گولی مار دینی۔ ایہہ تے تینوں طلاق نہیں دے گا۔ ایہدی نوں نہیں ہوئی اجے تک۔ اچھا، تسی میری گل سنو، تسی بھین نوں جاؤ، بھین نوں ایہہ کہو کہ میرے اندروں وی آہی آواز آؤنی چاہیدی آ۔ فیر آ نا میں ہن کہی جاواں، اوئے میں مر گیا، اوئے میں مر گیا۔ توں گل کر لاں گے تے سہاگ رات دا کم سکھن آئی اے۔ جان، سہاگ رات کیویں منائی دی اے؟ سہاگ رات ایہہ کیہڑا مناؤنی اوکھی آ، ہر شے دا نشانہ بنھیا ہوندا وا۔ جداں 14 موٹی فٹنگ ہونی ہوندی آ۔ جداں 14 اگست منائی دی سلنسر کڈھ کے۔ نہیں، پہلی واری چیک ماری دی اے۔ میں پتہ کس طرح چیک مارنی؟ ہاں جی۔ اوہ تاں بھلا چیک مار لو گی، ایہدی واری تینوں کیس کول رکھنی پینی اے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، تسی بے فکر ہو جاؤ۔ پرانے دور دے وچ تسی ویکھیا ہوئے گا، کڑیاں انج کر کے ڈانس کردیاں سی۔ ایتھے لکیر بندی سی۔ بندی سی۔ اوہدے ورگا منہ تیرا۔ بندہ وچ سوٹی لے کے سارا سب باندر نوں کہندا، "چل سوہرے۔" اوہ ایہناں دے گھر ای وڑ گیا۔ تسی کدی کراچی سارے گئے ہووو گے۔ جی، تسی وی گئے ہو۔ ہاں جی، ہاں جی، گئے۔ ہاں جی، توں وی گئی ایں۔ گئے۔ کراچی تسی ویکھیا سمندر۔ ہاں۔ لہراں۔ لہراں جدوں انج چٹان نال وج کے واپس آؤندیاں نا، ہاں جی، ہاں جی۔ وچ ایہو جیہا لتر تیر رہیا ہوندا اے۔ تیری میں ماریا ماں دے سر چ ڈنڈا۔ تسیں بھائی اوہ توں پرے ہو جاؤ، تہاڈا مونہہ ایں لگدا جیویں ساڈے تے تھکن لگے سی۔ یار، تسیں نویں پجارو دیکھی، نویں۔ یقین کرو، واحد بندہ، ایہدا مونہہ ای ایں جیویں کتا بلاؤن ڈیا۔ سالیا، تیرا تاں بڑا ببر شیر نال ملدا اے نا۔ بندہ مورھی تھانی گندی فلم دیکھے، ایداں دا مونہہ بن جاندا اے۔ مست بندے نوں ننگا ویکھے نا تے تیرے ورگا سامنے نظر آ رہیا ہوندا۔ آ کچھ کیتا ای اے۔ ایہہ دمے والی کتی لے گیا توں۔ او یار، گل سنو۔ تہانوں پتہ ساری جنج آہ کڑی دی وجہ توں لیٹ ہوئی آ۔ کیوں؟ اوہ ٹول پلازے تے گھنٹہ کھلوتی رہی، کہندی مینوں ڈنڈا فیر چک کے دکھاؤ۔ اوہ چکنا کیہڑا اوکھا وا؟ اوہ 30 روپے تاں آپ چک دیندے۔ یار، سلامیاں پاؤ یار، سلامیاں پاؤ۔ سلامیاں پاؤ۔ سلامیاں پاؤ یار۔ بھین نوں کون سلامی پاؤندا ای؟ او پاؤ یار، ایہہ کیہڑی گل آ؟ آ جتھے آ، بھین نوں کون پاؤندا سلامی؟ توں آپے ای پا، میں نہیں کرنا۔ ایہہ بھائی ہونی کون نیں؟ آئے ہائے، ایہہ کیہڑی اوکھی گل اے؟ ہاں۔ میں ایہدی بھین آں، توں مینوں پا تے ایہہ اوہنوں پا دے گا۔ اچھا جی، تے میں کیہنوں؟ تسیں آپس چ سلامیاں پا لئے تے میں سلامی کیہنوں پاؤنی اے؟ او توں اندر جا کے اپنی بھین نوں پا لا۔ آہ کھلارا ایسے کرکے تاں پایا سارا گھر۔ آہ وی سلامی پاؤنی پاؤنی۔ ہائے، چھڈ کے جا رہی اے، جا رہی اے۔ ہائے۔ نہ دکھی ہو بھرا۔ کون مینوں ٹچ موبائل لے کے دے گا؟ او جداں دی تیری بھین آ، توں کھچ موبائل لے۔ چلی اے، چھڈ کے ٹر چلی اے سانوں۔ کی کراں؟ اج مغلیہ خاندان دے بندے۔ لگدا جا رہی اے۔ ایہدی بھین ہے نہیں جی، ایہہ کتے مہران لین دے چکراں چ ایہنے بنائی اے۔ ایہہ مہران والی بھین؟ ہاں، ہور کیہو جہی؟ ایہہ 2D والی اے، 2D والی۔ ایڈا کمزور اے۔ ایہہ۔ او بس لئی تے بڑکا ٹٹ گیا۔ جا رہی ہاں میں۔ جا رہی اے نا؟ ہاں۔ اج اک نصیحت یاد رکھیں۔ دس ہیرا۔ سیانے کہندے نیں کہ ماپیاں دے گھر دھیاں تے سدا نہیں رہندیاں۔ واہ واہ۔ جے نہ ہون چنگیاں تے اگے وی نہیں رہندیاں۔ ایہنے بھیناں دی خاطر بڑی محنت کیتی وچارے۔ اچھا جی۔ نہ ایہنے جون ویکھیا، نہ جولائی ویکھی۔ ہاں۔ بس بھیناں دی کمائی ویکھی۔ میری گل سنو۔ اچھا جی، ہن ابا جی، ہن ساڈے واسطے کی اجازت اے کوئی سانوں؟ او میرا کہن دا مقصد اے، چلو اے اندر چلو سارے۔ کنا؟ کتھے؟ چلو۔ اندر جان دے، اوہنوں کوئی کم کرن دے۔ یار سالیا، اوہناں نوں اندر بھیج، سانوں بھیجن دے۔ اوہ ایہنوں گلاں باتاں کرن دے۔ میں ذرا اوہناں نوں سارے طور طریقے دسنے، اسیں گھر چ رہن دے، آؤن دے، جان دے۔ دسو۔ اج ویڈیو والے نے کی گل اے ایہنوں؟ پتہ نہیں، مینوں وی واجاں ماری جاندا، میں تے دینا وی کچھ نہیں۔ توں ایہدے نالوں تاں ماما اوہ کیمرے مین جیہڑے لگے، اوہناں نے کھلو کے بنا لا۔ میں آہ جیہڑی تہاڈی فلم نہیں، پچھ لیندے بئی کی اے تینوں۔ او یار، تے ڈرامے دی گل نہیں، میں ڈر جاندا۔ اوہ وی ڈر گیا، میں کہیا پتہ نہیں اپوزیشن پارٹی آ۔ اچھا بئی ہن کی فلم بنا لئی ساڈی؟ بس بھائی جی، فلم بنا لئی اے۔ اچھا۔ کلوز، کلوز سامنے سے۔ آ توں سامنے لے۔ سامنے نوں سانوں تناں نوں وچ آؤنا چاہیدا۔ بلے بلے۔ آپ پیچھے ہٹ جاؤ۔ تن وچ ہی ہوندے بیٹے، پرے ہو۔ واہ رے واہ۔ کیسی؟ بہت بیسٹ، تھوڑا جیہا۔ آپ؟ ہاں، ٹھیک ہے۔ پکا؟ زوم کر دیندے، زوم کر۔ آپ؟ Very good. بھائی، صحیح سے بناؤ نا۔ او ذہن وی تے صحیح رہن دے ساڈا۔ یا زوم لے یا اگے ہو کے چوم لے۔ ایہہ گل کر لے۔ توں ماڑا جیہا سکون لے۔ اچھا بھائی جی، تہاڈی فلم بن گئی اے۔ ہاں جی۔ پیسے دے دیو گے تے ٹھیک اے، ہاں۔ نہیں تے یوٹیوب تے چڑھا دیو۔ تے جداں دی اسیں فلم بنائی نا، یوٹیوب تے نہ پائیں۔ کیوں؟ ایہنوں لاؤن والی ٹیوب تے لائیں۔ چل اوتھے اندر چل۔ پیسے کتنے دینے؟ ہاں جی، ہاں جی۔ میں دے دینی ہاں۔ اچھا۔ پاس آؤ۔ دے دے، تیریاں تے جیباں ہی فل آ۔ نیو۔ ہاں جی، ہاں جی، بناؤ۔ ہاں جی بی بی۔ اچھا، کتنے پیسے لینے ہیں؟ ہاں جی۔ کتنے؟ جان دے۔ میں کہندا جداں دیاں تہاڈیاں حرکتاں، تسیں میرے کول لے لو۔ جان دے، ایداں دے بندے نوں جدوں گرم ہو جائے نا، فوری لیٹرین چ وڑ جاندا ہوندا۔ گلاں تے صحیح کردا۔ اور ایداں دا لیٹرین چ کھلارا ہی بے حساب ہوندا۔ اپنے گٹے لپیٹ کے بیٹھا ہوندا۔ جڈا پنڈا وا ایداں دا، لیٹرین چ پورا نہیں ہوندا، باہر ہی ہوندا۔ چلو۔ جی بھاجی، فلم بن گئی تہاڈی۔ ہاں جی۔ دسو جناب ہدہد صاحب۔ ہاں، ہاں جی چاچا جی، دسو۔ بنا رہے ہو؟ ہاں، فلم بن گئی۔ ہاں جی۔ تہانوں پیسے بھیج دئیے اندر۔ چلو جی، ٹھیک ہے۔ ہاں جی، ابا جی، میری گل سنو اک، ایدھر آؤ۔ کی ہویا بھائی؟ اج ہن میری سہاگ رات آ تے اس گھر دے وچ شراب کوئی نہ پیوے، میں تہانوں دس دیواں۔ شراب کیہدے؟ آہ بھاجی بوٹے دی مینوں اج دا پتہ تے بیگ دے وچ میں شراب دیکھی اے۔ ایہدے بوٹے دی؟ آہو، اج سہاگ رات، تہانوں پتہ گھر چ آیا گیا، پراہنے بہت نیں۔ پتر، توں ٹینشن نہ لے۔ میں لینی۔ ایہنوں میں نال سوا لینا اپنے۔ ایہنوں میں دیکھاں گا جو شراب پیندا رہے، میں چپیڑاں ماراں گا، منجی میں نال لا۔ ٹھیک اے بھائی، ٹھیک اے۔ چک کے رکھ میرا پتر۔ چلو جی، تھلے ستیاں ہو جاؤ۔ جان۔ تہانوں پتہ اج میرے نال تہاڈے نال کی ہونا؟ اچھا، میری گل سنو۔ ہاں جی۔ ایدھر کرو۔ آہ تاں میں نہیں سی چکنیاں۔ آہ تاں سارا کجھ الٹ ہون ڈیا۔ چنگا ای۔ یار، تینوں پتہ نا؟ چنگی جگہ توں کم سکھیا لگدا۔ گل پتہ کی، میں اینی معصوم آں، مینوں نہیں پتہ۔ تینوں؟ ہاں۔ جھوٹی۔ کیوں؟ شیزہ، جنا تینوں پتہ، تینوں تاں انگریز ٹیلی فون کر کے پچھدے، "شیزہ، کوئی نواں طریقہ آیا؟" تینوں نہیں پتہ۔ نا۔ او منڈیا، سہاگ رات کینسل کر دیو۔ کیوں؟ او ماما نوہنی فوت ہو گیا ای۔ اوئے میں مر گیا ای۔ او توں ذہن چ سوچیں کہ مینوں گھنٹے بعد دسنا آ کے۔ جان جی۔ ہاں جی۔ چل۔ کوئی تکلیف نہ دئیں ایہنوں۔ او جڈی جوان آ، اوہنوں بالا مارن نال وی نہیں ہونی ویرے۔ اوہدے بھاویں سر چ بالا وی مار دے، اوہنے نہیں کہنا بئی میں مر گئی۔ میں ہن تہاڈی عزت آ۔ ہاں، لیکن میرا دل رکھن دی خاطر کہنا ضرور آ۔ کی؟ بس کرنا نا، میں مر گئی۔ ٹھیک اے، پہلی واری اے جی۔ ایہہ، ہاں، دوجی تیری۔ ہاں۔ توں سیانی اے، تینوں پتہ بئی دوجی واری صحیح ہوندی۔ پہلی واری میری کیوں اے جی؟ ہیں؟ اوہ ہلے بچی اے نا، پہلی پہلے تاں بھڑاس ای نکلدی اے، پہلے تاں بندہ ایویں ہالا لالا جی۔ گل ایہہ آ کہ تہانوں میں اپنے گھر دا ماحول دس دیواں بئی گھر دے وچ اک میری بھین آ، ہاں، تے اک میرا بہنوئی اس گھر دے وچ، تے میرے پیو دی تسیں عزت کرنی آ تے مینوں لگدا نہیں کرنی۔ ہاں بھین میری۔ اوئے اودھر چل، میرا کم ہون ڈیا، جا۔ نہیں، اٹھو اتھوں۔ او کی ہو گیا؟ اتھے میں بہنا اے۔ او پاگل ہو گئی اے؟ ہاں۔ اوئے میری سہاگ رات۔ ابا جی۔ او بندیا، پاپا، اوئے۔ دس یار بھائی بوٹے۔ آئی، آئی، کی گل آ؟ او مرنیا توں۔ او بھائی، شراب کیوں پیتی اے؟ یار لیاندی سی، ڈولنی، ہن ڈولنی۔ او تینوں میں کہیا سی اج میری سہاگ رات، گھر چ پروہنے آئے، توں شراب پی کے بہہ گیا۔ یار ویاہ شادی تے پی دی۔ اوئے باجی نوں لے کے چل اندر۔ چل اندر آ۔ اوئے ایہنوں نہیں۔ اوئے پرے۔ چل، تیری واری آ۔ اوئے اوہنوں لے کے چل، ایہنوں پچھوں بھین نوں۔ یار ایہنوں تے میں روز لے جانا، کوئی بدل کے وی دیو۔ توں گھر جا کے نا ایہدی سائیڈ بدلنی۔ او چل اندر۔ چل اندر۔ میں بھرجائیاں نال سونا اج۔ ایہدے بھرجائیاں نال سونا، دس آ کیوں؟ اوہناں نے تے اج سونا ای نہیں۔ پر میں ایہناں نال سونا آ۔ اوہناں نے رات لاؤنی، رات لاؤنی اج۔ ہاں، اسیں رات لاؤنی، ساڈا کم بہت دین والا وا۔ اندر بھیج آ، ایہنے اندر جانا تے اندر جانا۔ اٹھ جا، اوہدے دماغ نوں چڑھی اے۔ میں کہیا میں بھرجائی نال سونا اج۔ اوہدے دماغ نوں چڑھی، کتے وچ ای نہ رگڑی جائیں، اٹھ جا۔ چل۔ اوتھے اندر چل، چل۔ میں ویکھنا ایتھے کی ہوندا اے۔ اج آپاں شیشے اگے ہو جاں گے، اوتھے ویکھی جائیں، چل۔ ہیں؟ او یار چھڈ کے آ۔ اوئے اوتھے اندر۔ ابا جی۔ اوئے۔ توں کدھر؟ اوئے اٹھ اتھوں، اٹھ۔ سانوں دسیا ای نہیں، ویاہ تے کنجریاں بلائیاں۔ او پاگلا، تیریاں بھرجائیاں وا۔ اچھا، بھرجائیاں؟ ہاں۔ او فیر رسم کر جھولی چ بہن والی، میں بھابی دی جھولی چ بہنا۔ نہیں، آپاں اج 2019 آ، 2019 آ، پر رسم چینج کرنی اے، تے میرے ول بہنا توں۔ ایہہ اج توں بعد ایہہ رسم بند آ۔ یار نہیں، میں بھابی دی جھولی چ بہنا۔ ایہہ بھابی دی، تیرا وزن بہت آ۔ تے اوہنوں میری جھولی چ کر دے۔ ابا جی۔ یار نہیں آئی۔ ابا جی، باہر آؤ۔ کی اے، کی تینوں کی ہو گیا؟ ابا جی، بغیر ایہدے توں کھلوتا ہون ڈیا۔ میرا کم ای سارا آن لائن آ۔ تیرا ہاں جی۔ آن لائن آ پت؟ تیرا آن لائن کم کرن توں بعد نان لائن ضرور ہوندا وا۔ کیونکہ بہت اوکھا کم آ جیہڑا توں کردا پت، اک گٹر چوں وڑ کے دوجے چوں نکلنا بڑا اوکھا کم۔ باجی، تیری تے سلوار لتھی رہندی، اللہ معافی دے۔ کی ہویا، کی آ؟ تینوں تے کم ای ہور کوئی نہیں، پھڑ نال آ لے ایتھوں کتے بنھ۔ بابا، ایتھوں شیمپو چک لے، ایتھوں لے کے لوکی مڑ جاندے، ساڈے تک پہنچدے ای نہیں۔ او پاگلا، میں تاں تہاڈے کر کے شیمپو چکا کے ایتھے ماڑے ماڑے تھک دے پیکٹ رکھاؤن لگا۔ نال کیچپ دیاں پڑیاں وی رکھ۔ کیوں؟ بندے پیسے نہیں دے کے جاندے، کہندے کاہدے دئیے، خون تاں نکلیا ای نہیں۔ میں کہیا تھوڑی تھوڑی لا لیا کراں گے۔ بابا، نالا کنے دا؟ ایہہ 20 روپے دا نالا اوئے۔ نہیں۔ بابا، کجھ گھٹ کر۔ لے، گھٹ کراں ماما، آپ تسیں 500 لے کے کھولدے۔ ایویں تینوں بیماری پوے بابا، تینوں چکے۔ ہے بابا، نالے دی وجہ نال۔ کاکا، میری گل سنو، نالا تسیں نہ ای لاؤ۔ ہاں۔ ایہہ چ دو گنڈھاں ہوندیاں، تسیں ایویں کتے پھڑے جاؤ گے۔ لاسکٹ پایا کرو، جدوں مرضی چڑھا کے کندھ ٹپ گئے۔ چاچا، جنا تینوں تجربہ نا، مینوں لگدا اک ادھا سیزن خسریاں نال توں وی لایا۔ ایہہ سیزن لا لینا چاہیدا پت، پیسے کمانے چاہیدے ہر بندے نوں۔ تے بابا، ہتھ ویکھ لینا۔ او توں نالا لے، میں پہلوں گندے نالے تے پھرن ڈئی آں۔ گل نہیں باجی۔ اوئے، تسیں میری گل سنو۔ ہاں بابا، کی گل آ؟ ایہہ تسیں کم چھڈدے کیوں نہیں آ جیہڑے؟ ایہہ کدوں کو تک تسیں دوویں جنے کلے اک دوجے نال جڑ کے پھردے رہو گے؟ ہیں؟ علیحدہ علیحدہ کم کر لو، علیحدہ علیحدہ۔ اوہ اپنی علیحدہ زندگی گزارے، توں اپنی علیحدہ گزار۔ اوہ بعد دے وچ تہاڈا رولا بن گیا، فیر جو اک دوجے دا گریبان پھڑو گے۔ اوئے! بابا، بابا، توں ملکی حالات ویکھ کیہڑے جان ڈئے آ۔ ہاں۔ کم تے ساریاں نوں بیماری پئی آ۔ ہاں۔ کم تے کوئی وی کم دا نہیں آؤن ڈیا۔ ایتھے تھوڑی جیہی محنت ہونی آ، تیرے کم دا بن جانا اے۔ چاچا، ایہہ محنت کردا اے اک کم تے۔ کیہڑے تے؟ کم کسے بیگانے دا نہیں۔ کیہدا؟ کاشف دے ابو۔ ہن تہانوں بکواس بند کریں وے، خبردار جے کاشف دے ابو دا نام۔ توں وی چھڈ دے، توں وی چھڈ دے بابا۔ ایہہ کماں چ کجھ نہیں پیا، میری گل سن لا۔ بابا، تیرا نا بڑا پورا جیہا پیڑے ورگا ہتھ آؤندا وا، ایہہ تیرے ہتھیں نہیں آؤنا۔ اچھا۔ گل اوئے توں کاکا جدوں گندی فلم دیکھدا، تیری ہور تے شے کوئی کھڑی نہیں ہوندی، وال کھڑے ہو جاندے نے۔ شے کھڑی تے اکو ای بندہ کردا ای۔ ایہدے والاں توں پتا لگ جاندا وی ایہہ ہن ٹھنڈی ہون والی اے۔ تے گل سنو بابا جی۔ ہاں جی۔ آہ مونہہ چ پاؤندے ہو تے ایہدیاں پہلے سنتاں ای کرا لو۔ ایڈا برا لگدا۔ ایہدا تینوں بیڑا، جیہدیاں ہوئیاں ہوئیاں وا، اوہدے ول تسیں دیکھدے وی نہیں۔ ایویں بابا، اسیں نہیں تیریاں کی سن وے، ویکھن والیاں اکو ای بندے دیاں وا، کاشف دے ابو۔ بابا، تیرے مونہہ چوں وی رالاں آ جانیاں۔ میں تینوں اپنا دکھاواں کاکا، اتے میں لیس لوائی اے صرف۔ ایدھرلے علاقے نوں کہیا گیا حرام دا آباد۔ اوئے ٹوپی کتھے آ؟ آہ جیہڑا توں جذباتی ہو کے ٹوپی نالوں لاہندا، مینوں ایتھوں غصہ چڑھدا۔ سواری آ گئی اوئے۔ جدوں میں جانا ای نہیں تے میں کیوں منگایا اوہنوں؟ میں ایہہ پچھنا چاہندا کہ بلڈنگ تہاڈے پیو دی آ؟ اوہ 3 مہینے دا کرایہ ہو گیا آ، کرایہ کیوں نہیں پہنچایا تسیں اوئے؟ جیہڑا اسیں 3 مہینے دا نہیں نا پہنچایا، اسیں پہنچاؤنا ای نہیں۔ اوئے شڈول۔ چپ بیٹھا، اوہنوں دس کی کہن ڈیا۔ او تیرا ناں چاچا شڈول آ۔ شڈول ایداں دے ہوندے؟ ہاں۔ پتا نہیں کیہناں شڈولاں چ پھردا رہیا توں۔ تے جیہڑا تینوں کرایہ چاہیدا، تینوں میں دس دیواں۔ ایہہ تاں سانوں وی چاہیدا کاکا۔ آہ کرایہ کڈھ۔ مینوں 50 روپے دے، میں ہنے گھر دے کرائے تے وی بیٹھا ایتھے۔ بکواس کرن ڈیا توں۔ چاچا، کو اپنی دکان ول وی دھیان کر لیا کر۔ توں جداں مرضی لڑائی ہوندی رہوے، توں نا میرے سودے چ ہتھ نہیں مارنا۔ توں کرایہ کیوں نہیں دیندا؟ ویسے ای۔ ویسے دا مقصد کی اے؟ ویسے دا مقصد کی اے؟ تیری میں بھین کڈھ لینی کھوتی دیا کتا۔ ویسے سالیا اکھاں نوں پین ڈیا اے۔ او یزید دے جوائی، مینوں صرف ایہہ دس دے، کرایہ کیوں نہیں دین ڈیا؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ ایتھے کی کردا اے؟ نجومی آں۔ اج مالک میں بڑا آؤن والا وقت دس رہیا۔ ایہہ ہتھ دیاں لکیراں دی کاٹ پلٹ دا ماہر آں، میں ہتھ دیکھدا۔ ہتھ دیکھ کے دسدا اے۔ جی، جی۔ توں کاہدا نجومی؟ تینوں نہیں سی پتا اج تینوں پینیاں اے؟ ہیں؟ تینوں نہیں سی پتا اج پینیاں؟ رش بہتا سی، میں اپنا ہتھ نہیں دیکھیا جی۔ مسٹیک ہو گئی۔ چاچا، اج اینے غصے چ کیوں آ؟ بس کتے دور دی سواری لاہ کے آیا۔ کرایہ نا، میں تیرے ہڈاں چوں کرایہ لے کے جانا، تینوں میں دس دیواں۔ ساری دنیا جیباں چوں لیندی اے، توں ہڈاں چوں لینا۔ میں تینوں دس دیواں، توں وکیا کسے ہور دا۔ پتا نہیں میرا کیوں دل کردا نا میں کھوتی دا بچہ کہہ لواں، پتا نہیں کیوں۔ کیوں کرنی اے؟ میں کہیا میں اوہدے نال جیہڑا بیٹھا اوہدی گل کرن ڈیا، تینوں کہہ سکدا واں؟ توں دس او بکری نال برا کرن والیا، ہیں؟ اوئے ککڑ دیا مالکا، کرایہ کیوں نہیں دیندا؟ میں کیتا کال جی۔ ہیں؟ آ ویکھ مانا، ساڈی تھلے شلوار پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی اے۔ تے جے پچھوں پاٹی ہووے تے فیر ایداں دی ہوندی اے۔ آ تینوں کی کہیا؟ گل اودھر ہون ڈئی اے۔ ایہہ کرایہ جیہڑا تہانوں دینا پینا اے۔ ایہہ تاں دینا ای پینا جی، کدوں۔ آ خسرے کتھے آ؟ او باہر نکلو، کتی کسے جہان دیو۔ اندر ای ہونے اک دوجے دے گھوڑی۔ او باہر نکلو۔ پہلا بندہ باہر کڈھن والا آیا، نہیں تاں سارے اندر کرن والے ای آ رہے آ۔ نی باجی، 8 دناں دے وچ اک ادھی واری باہر وی کڈھ لیا کرو کنجرو، گال لینا اندر ای تسیں۔ بلکہ لتاں تے نکے نکے ایگزاسٹ لواؤ۔ اندر کرن والے آئے، اندر تے اکو ای بندہ کردا وا۔ اوہ جیہڑا اندر کردا، ہن اوہنے ایتکی پچھلے اندر ای کر دینا۔ میں کی کہنا، کرایہ کڈھو۔ کرایہ اسیں کتھوں دے دئیے کرایہ؟ ہفتہ ہو گیا سی، کچھ نہیں کرایہ۔ او میں ٹھیکہ لیا تہاڈا؟ ماریں نہ وے، مینوں ماریں نہ وے۔ اوئے۔ مینوں ماریں نہ وے۔ مینوں ماریں نہ وے۔ مینوں ماریں نہ۔ مینوں ماریں نہ وے۔ مینوں ماریں نہ۔ میں مر جاؤں وے۔ مینوں ماریں نہ وے۔ مینوں ماریں نہ وے۔ مینوں ماریں نہ۔ او میں نہیں ماردا، توں مرواؤنی اے۔ او تینوں اپنی بھین دے نال پیار نہیں گا؟ تینوں ایہہ پتہ وی محنت کرن ڈئی آ، لے پھڑ تیل دی شیشی کترے کر۔ تے بابے تے احساس کریا کر، احساس کریا کر، تیری وڈی بھین آ۔ تیرا تیل نہیں لاؤنا، کل وی راتیں سانوں تارے میرے دا دے دتا، ساری رات ساڑ پیندا رہیا۔ او تارے میرے دا صرف تینوں تاں دتا سی، تسیں کتے رولے گولے چ کہہ دیو، اوئے میں مر گیا۔ ہن چاچا نہ پریشان کر، کیوں کہندے ہفتہ ہو گیا کچھ نہیں کرایہ۔ ہفتہ ہو گیا۔ کن پھڑ، کن پھڑ۔ ساڈا کن پھڑ۔ اوہدے پھڑا، میں تے اپنے حصے دا کرایہ لاہ تا۔ کن پھڑ، میرا کن سن۔ اوئے اچا ہو۔ ایہہ لے۔ اوئے اچا ہو۔ ہیلو۔ اوئے اچا۔ تسیں چمنی آ؟ اوہنے تے تیری گل کرن تے ای لعنت اے۔ تسیں چمنی آ، اوہ تے مرشداں دی اے۔ اوئے حرام دے۔ حیا دا گھاٹا۔ وی توں چمنی آ، چمنی آ۔ او سیانا بندہ، اوہنے پہلے سنگھنی آ۔ لے، پھٹے منہ، لے چمنی آ۔ وے چمدا تے اکو ای بندہ وا۔ اوہنے چمنی۔ لے، اوہنے چمنی آ۔ ایہہ کت خانہ کرنا، ایدھر دفتر آ جاؤ۔ شیشہ ٹٹ گیا، میں تہاڈی بھین کڈھ لینی آ۔ کن پھڑ۔ چمنی آ۔ کن پھڑ۔ کن پھڑو، میرا کن ہوندا جڈی باجی سوہنی میں پھڑ ای لینا سی۔ آ تیری پھڑ کے کڈھی اے وچوں۔ اوئے ایہدا پرے نوں کن پھڑا، مینوں اینج لگدا میرے اگے رجسٹر کھلا۔ تے جے سوابنا کھل ای گیا، توں اپنا کھاتہ ویکھ۔ میں کھاتہ کٹا دیکھاں، میرے پین چ سیاہی ہے نہیں، میں کاٹے میٹے مارنے سی۔ مینوں سارا پتہ لگ گیا، سمجھ لگی کہ نہیں؟ کی پتہ لگ گیا تینوں؟ ایہہ تسیں بکار ایداں نہیں خالی کرنا۔ میں لے کے آیا کرائے دار نال۔ او جی، کرائے دار لے آیا؟ اوئے بکواس بند کر اوئے۔ توں کرائے دار لے آیا، توں ایڈی کنویئنس تے کرائے دار لئی پھردا۔ بیماری جو کہ اسیں وی سٹے لین دا، پہلے ایڈا لئیدا سی، ہن ایڈا لے لیا اسیں۔ او ایڈا بڑا سٹے لے لیا ماما، سدھا دل نوں ہتھ پینا ای۔ تینوں وی ویکھاں گے اسیں، ساڈے کول کداں مکان خالی کراؤنا ایں۔ مکان خالی کر۔ تیرے ورگے اسیں کئی ویکھے بچہ، کئی ویکھے۔ اوتھے تُرندے آں جتھوں نکلے آ توں۔ مہینے the time لے لا، ویکھو باجی، اسیں مہینے تک دے دیاں گے۔ مہینے تک دے دیاں گے، مہینے تک۔ مہینے تک دے دیاں گے، میری باجی ویسے وی مہینے بعد دیندی آ۔ متھے نہیں لگی دا ہوندا، اگلا سدھا وچ مارو، فیر چنگیاں رہواں گیاں۔ ایہہ میں تینوں دس دواں، باز آ جا، چنگا رہ جائیں گا۔ کون؟ میں کرائے دار لے آیا۔ اوئے کرائے دار کل ای لے آیا، تینوں اک دو دناں تک پیسے دے دینے آ، ساڈے کتے پیسے پھسے آ ویریا، میں تینوں پتہ وی پارکنگ دا رولا وا، سو گاہک آؤندا ای۔ اوئے گندیاں ٹاکیاں چوسن والیا، تینوں نہیں سی پتہ اج؟ ہیں؟ بکواس کردا کیوں؟ میں کرائے دار لے کے آیا۔ لیو مسئلہ لیو۔ ہاں۔